اور اج کرنی اے چھوٹی جیہی خیرات۔ اور میں کہیا ہن ذرا السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں اور مسکراتے رہیں۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ اور جو جو بیمار نیں، اللہ تعالیٰ شفا دے اوہناں نوں۔ جو جو وی روزی رزق واسطے پریشان نیں، اللہ تعالیٰ اوہناں دی پریشانیاں دور کرے۔ اور جو بے اولاد نیں، اللہ تعالیٰ اوہناں نوں نیک اولاد دے، آمین۔ اور جو جو بے گھر نیں، اللہ تعالیٰ اپنا گھر دے اور مینوں وی اللہ تعالیٰ اپنا گھر دے، آمین۔ تو جی اسی کردے آں اپنی ویڈیو شروع، اج دا ولاگ۔ تو اقرا سکول نہیں گئی کیونکہ اوہنوں اج بخار سی رات دا کافی تیز، اور اقرا نہیں گئی سکول۔ اور منیب گیا سی اور چھٹی ہو گئی اور منیب آ گیا اور چھوڑ کے آئی، فیر لے کے، کہندا میں کلے نہیں جانا کیونکہ اقرا نال جاندی، فیر دونوں چلے جاندے نیں، اور کلا فیر تنگ کردا، کہندا میں نہیں جانا۔ اور اللہ دا شکر ہے کہ اج چلا گیا سی۔ اور جی جو جو وی بھین بھائی میرے چینل تے نویں نیں، لائک کر لین، سبسکرائب کر لین اور شیئر کر لین۔ اللہ تعالیٰ سب تے اپنی رحمت بنائی رکھے، آمین۔ تو جی میں بنان لگی سی جی پیاز اور لہسن، اور اج کرنی اے چھوٹی جیہی خیرات، اور بچیاں نوں چیز ونڈنی اے۔ اور میں کہیا میں پیاز وغیرہ کٹ لواں، اور ندیم لین گئے نیں دال، اور دال روٹی بناواں گی۔ اور جی اج ختم دلانا اے۔ میں کہیا چلو ہن جیہڑا سامان گھر پیا اے، چلو ایہہ تے بناواں، باقی جیہڑا سامان اوہ لے آن گے۔ کردے آں جی اپنا کم شروع۔ صفائی وغیرہ میں ساری کر لئی سی، جھاڑو وی لا لیا اور برتن وی دھو لئے۔ اور میں کہیا ہن میں سامان بنا کے رکھ لاں گی کہ گیس آن والا اے، اور جیویں گیس آئے گا اوویں ہی وی دال اپر رکھ داں گے اور نال ہی روٹی بنا لاں گے۔ تو جی ماشاءاللہ ندیم دال لے آئے نیں اور دال لین گئے سی اور ٹماٹر مرچاں لے آئے نیں۔ ایہہ جی ٹماٹر اور مرچاں اور مسالہ وغیرہ ختم ہویا سی۔ میں کہیا دال صاف کر لواں، جیہڑی کالی کالی دال اے کڈھ لواں اور فیر دھو کے نا ذرا کو ایہنوں بھیں دینی آں اور فیر سامان وغیرہ میں کٹدی آں، فیر مسالہ بھندی آں۔ لہسن، ادرک، پیاز کٹ لئے میں اور ایہہ پیس کے رکھ لیا مسالہ۔ اور میں کہیا نال میں ٹماٹر وی کٹ کے رکھ لینی آں، سارا سامان بن جائے گا۔ اور ایہہ فیر نال ایہدے کولوں پتیلا منگوایا میں، میں کہیا اج دال بناواں گے۔ سامان سارا بن جائے گا نا، جیویں گیس آئے گا اوویں تیاری شروع کر داں گے۔ پیاز، ہری مرچ، ادرک، لہسن۔ ہاں جی، سامان میں سارا بنا کے رکھ لیا مسالے دا، اور برتن دھوتے سی۔ میں کہیا پہلے برتن لا لواں اپر، کیونکہ مکھی بہت زیادہ اے، موسم مکھی دا، اور ایہناں نوں میں ڈھک دینی آں۔ گیس اجے کوئی نہیں آیا، گیس ذرا لیٹ لگدا آئے گا اج۔ جی ہن میں آئی سی کمرے چ، میں کہیا پہلے میں صفائی کر لاں۔ لائٹ آ گئی اے، صبح دی لائٹ بند سی اور لائٹ آئی اے ہن۔ میں کہیا چلو میں جھاڑو تے لاواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، میں کہیا پیاز ڈال لواں اور گیس آ گیا، جلدی جلدی بنا لئیے، کیونکہ 2 گھنٹے ہوندے ساڈے کول ٹائم اس ٹائم گیس دا نا، 2 گھنٹے بعد گیس ہونا بند۔ تے اس توں پہلے کہ گیس دا کوئی بنے مسئلہ، اور جلدی جلدی دال بنا۔ لال مرچاں، لال مرچ ختم ہوئی سی اور فیر میں لال مرچ وی منگوا لئی پسی ہوئی۔ کئی دانے دار استعمال کردے جیہڑی ثابت ہوندی پسی، اور لیکن زیادہ اسی نا پسی استعمال کری دی۔ اور گوشت منگوایا میں، پائیا گوشت منگوایا، میں کہیا دال وچ نا ذائقہ اچھا بن جاندا۔ بس پیاز اجے براؤن نہیں ہوئے، ہون والے ہی آ۔ ماشاءاللہ پیاز براؤن ہو گئے نیں، ہلکے ہلکے براؤن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے میں کہیا لہسن، ادرک اور اچھی طرح مکس کر لواں ایہناں نوں، بھن کے چنگی طرح، فیر ٹماٹر پاواں گی بعد۔ ہن پا تے جی میں ٹماٹر اور ایہناں نوں مرچ وی نال ہی پا دینے، بھجدے جی۔ نمک اور لال مرچ اور مسالہ پاواں گے جدوں کہ دال پک جائے گی نا، اودوں مسالہ پاواں گے۔ جی ماشاءاللہ مسالہ ہو گیا جی تیار، اچھی طرح میں بھن لیا مسالہ۔ ایہہ دیکھیے، تے مسالہ بھجے اور ذائقہ اچھا بن گیا۔ اور میں کہیا گوشت پا لینے آں، دھو کے رکھیا سی میں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور بھن کے دال میں لاگے رکھی ہوئی اپنے، دھو کے نا بھیں دتی سی، اور تھوڑی بھج گئی اے۔ ہن ذرا ایہنوں بھن کے پانی پا کے اور دال پا دیواں گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی مسالہ بھن کے پانی میں پا دتا اور میں کہیا ہن پا دیواں جی دال۔ دال پہلے دھو کے رکھی ہوئی سی۔ اوہ ذرا دم لا لاں گی اور دال ماشاءاللہ پکدی رہے گی، کیونکہ پریشر ککر نہیں لایا، پتیلے چ میں کہیا اج پکانے آں۔ اور پریشر ککر میرا ہے وی نہیں گا، میں کہاں پریشر ککر کتھوں لانا سی۔ اور پتیلے چ وی پک جائے گی، سوہنی پکے گی۔ اوہ فیر میں گوندی آں جی آٹا دال پا کے۔ تے ماشاءاللہ دال گل گئی سی اور میں کہیا ہن میں ذرا گھوٹ لواں، گھوٹ کے صحیح بندی آ، میں دانے دانے وی اچھے لگدے۔ اور ادھر روٹیاں پکدیاں پیاں نیں اور بھین بنی آ میری، میں کہیا تسی وی آ جانا بچے لے کے، اور نال میں کم کروانا، روٹیاں پکوانا نالے۔ میں کہیا چلو بچے وی اتھوں وی کھانا کھا لین گے۔ اور جی میں بنان لگی چائے، اور روٹی ماشاءاللہ بن گئی سی اور دال وی ہو گئی تیار، اور میں کہیا میں چائے بناواں۔ تے چائے پی کے اس توں بعد ذرا دال وی ٹھنڈی ہو جائے گی، فیر جی ختم دی لانے آں۔ اور اللہ دی راہ تے ونڈدے بچیاں نوں، اور اللہ تعالیٰ ساڈی چھوٹی جیہی خیرات نوں اپنے بارگاہ چ قبول کرے، آمین۔ اور میں کہیا چائے بنا لواں، گیس بند ہو جانا۔ أحد الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد۔ ختم دوا لیا اسی اور اسی کردے جی اپنی ویڈیو دا اینڈ۔ بہن بھائی، تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بہن بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ من جھوم۔